رحمت طور تے سفیر امن بحر المصائب سفیر ازاغم کے بحر بے کرام رکھہ درد ابو الکلام ابو الفصاحت چراغ علم و ہدایت مفسر تاریخ کربلا دلیل آہ بکا غم کے بحر بے کرام سید الذاکرین انتہائی واجب الاحترام حاج الحرمین جناب حاجی زوار پیر سید اقبال حسین شاہ صاحب آف بجاڑ اپنے مخصوص انداز دے وچ فضائل و مصائب آل محمد بیان فرمیسن برعظمت آل محمد باواز بلند صلوات بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر اللجائب تجدہ اون اللقا فی النوائب کل ہم وغم سینجلی بعلی الہی اہتمام مجلس قبول فرما دن بھر دی مسعی و محنت خرچ خرجات ذکر پا گریا ہو بقا بحق سیدہ بارگاہ امامت اچ درجہ قبولیت عطا فرما الہی اس محنت و انسرام دا جتنا ثواب ملے بحق سیدہ سادات دے جملہ مرحومین تک پہنچا درجات بلند فرما شفاعت بنت مصطفیٰ نصیب فرما نشین فرش ازا مومنین مومنات سنی شیعہ بھائی جتنیاں دعاں دامن اچ رکھ دن کریم اللہ قبول فرما بے وارثانو وارث عطا فرما بے رزقیانو رزق عطا فرما اس ملک پاکستان دی محافظت فرما سنی شیعانو اتفاق عطا فرما وارث بقی وارث کعبہ وارث سیدہ وارث خون حسین امام العصر دا جلدی ظہور فرما قبولیت دی خاطر ایک صلوات مل اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان دینا ان اللہ الاسلام صلوات حاضرین مجلس صحباب اہل بیت میرا علاقہ میرے وطن دے شرفاء عزادار مومنین محبان سنی شیعہ صاحبان اللہ نے اس کائنات جتنیاں چیزاں خلق فرمائیاں چند جزیات ملے تو پھر چیز دا وجود بنے مثال دے طور تے ساڑا جسم اللہ نے چار چیزاں تو خلق فرمائیں عناصر اربع آگ ہوا مٹی پانی یہ چار چیزاں اللہ ہر انسان دے جسم تے لائیں لیکن آج سائنس تحقیق کر کے حیران ہے کہ ایک مقدار مٹیریل کھرب ہا انسان پیدا کر کے اللہ نے کتنا کمال کاریگری دی انتہا ہے کہ ایک دی شکل دوجے نال نہیں ملن دیتی دوجے دی رنگت نہیں ملن دیتی دوجے دا مزاج یعنی حتیٰ کہ اس ٹائم فنگر پرنٹ نہیں ملن دیتی ایک انگوٹھے دیاں لکیراں اتنیاں مختلف بنائیاں نے کہ نادرہ کو اس ٹائم تیری آئی ڈی تیرے پرنٹ میں اس خالق کائنات دی کاریگری دیتا چار چیزاں تو انسان دا جسم بنے ہیں پانی دو چیزاں تو بنے HO2 آکسیجن ہائیڈروجن یہ دو چیزاں اللہ ملائیاں نہیں تو پانی بنے یہ زمین پہلے سے فائدہ ہے امام بارگاہ مسجد بنی ہے تو چند چیزاں ملیاں نے اٹاں ریت سیمنٹ سریا بجری مستری مزدور پھر ایک بلڈنگ بنی یہ ممبر بھی پہلے درخت ہے
آرے نال اس نو چیریا گیا، پھٹے بنائے گئے، میخاں لائیاں گئیاں، چند مٹیریل بنے تو پھر ممبر دی شکل۔ اسپیکر بھی پہلے الیکٹرونک پرزے نے، الیکٹریشن نے اپنی ذہانت نال جوڑے، ساؤنڈ بن گئے۔ یعنی کوئی بھی چیز ملی ہے تو چند جزیات ملے نے تو پھر دین اللہ نے دو چیزوں تو پیدا کی، ایک شریعت، ایک عشق الہی۔ عشق مجازی نہیں، عشق حقیقی۔ عشق مجازی کیا ہے؟ ایران دی مساجد چوں ایک مشہور ترین مسجد ہے مسجد گہر شاد۔ جس طرح مسجد جمکران میرے قائم دے آکھن تے ایک کسان نے بنائی تھی، میرے امام فرمائے تھے مسجد بنا، وہ جمکران وادی ہے میرے قائم دے آکھن تے، وہ مسجد مخصوص ہے امام زمانہ نال، لیکن وہ وادی دے حوالے نال اس دا نام مسجد جمکران۔ انہیں میرے 8ویں بادشاہ دے حرم ایک مسجد جڑی مستور دے نام تے، مسجد گہر شاد، بالکل میرے امام دے حرم دے اندر ہے۔ یہ مسجد ایک ایران دی مستور دے نام تے، بہت دولت مند ہے، جتنی بڑی امیر ہے اتنی بڑی پاک دامن، امیر بھی ہے، خوب رو بھی ہے، پاک دامن بھی، اور اس دی پاک دامنی دی دلیل یہی کافی ہے کہ 8ویں بادشاہ اس نے خواب وچ فرما رہے نے اتھے مسجد بنا۔ ہاں، مسجد گہر شاد۔ میری آواز ٹھیک پہنچ رہی صاحب؟ بہت پڑھنا توڑے آسرے تے ہی اس ٹائم ہے، تسی بھی تھکے ہو تے ذاکر بھی تھکے آئیے، لیکن مالک دی ڈیوٹی طاقت ہے، مالک کرم کرنا۔ اس نو مالک میرے 8ویں بادشاہ فرمایا، اور کتنی بختاں لیو مستور ہوئے گی، میرے مالک دے نزدیک کتنی پاک دامن ہوئے گی۔ وقت امام فرما رہے مسجد بنا۔ اس صبح اٹھ کے نوکروں بلائیں سکھے کہ آرکیٹیکٹ تو لے کے مستور مستری تک منک کابینہ بنا دے کہ ادھے کوئی بندہ منکر اہل بیت نہ ہو۔ صدقے بھائی، صدقے بھائی، یعنی نقشہ بنانا لے تو لے نقشہ بنانا لے تو لے کے مستری، مزدور، سامان سپلائی کرنے والا، سارے مومن ان کوئی منکر اہل بیت۔ انہاں کے جو اس لیکچر دیتا ہے اس ہے کہ کم تو اڈی مرضی ہے، جتنا کرو، 2 گھنٹے 4 گھنٹے میری پابندی نہیں، لیکن میری شرطاں نے۔ پہلی شرط ہے توڑے ورکر چوں مستری مزدور کوئی بے نماز نہیں ہوئے گا۔ دوسرا کوشش کرنی ہے وضو وچو کہ تسی تعمیر کرو، اگر نال اٹ دیندیاں گارا دیندیاں اگر درود شریف زبان تے پڑھو گے تو میں اور دعا کروں گی۔ انہاں کہ جی ٹھیک ہے، تسی 2 گھنٹے کرو، 6 گھنٹے میری پابندی نہیں، میں ہر روز ڈیلی پے کروں گی، ٹھیکہ نہیں، ڈیلی 2 گھنٹے کر لو، لیکن میری شرط نال کرو، میرے 8ویں امام دا حکم ہے۔ اس مسجد پھر کتنی روحانیت ہوگی، تعمیر ہو رہی ہے۔ عشق مجازی کیا ہے، عشق حقیقی کیا ہے؟ بات میں شروع کی تھی، تسی مٹھے مٹھے سن لو گے، میں مٹھا مٹھا پڑھ لوں گا، لیکن لطف آئے گا تو میرے مالک دے ذکر ہی تاثیر اتنی۔ ویکینڈ تے یا دوسرے ویک تے یہ خود آ کے معائنہ کر دیئے، پیمنٹ کر دی، کم شروع ہے، بڑے خشوع خضوع نال، بڑی پاک دامنی نال درود پڑھ کے کم شروع ہو رہا ہے، بنیاداں بلند ہو رہی ہیں۔ ایک دن پیمنٹ کرن آئیے، ہوا نال اس دے چہرے تو نقاب ہٹیا، ایک مزدور ہے، اس دا چہرہ ویکھ لیا، نظر جا پہ، خوبصورت اتنی ہے کہ اس دی محبت وچ گرفتار ہو گیا۔ یہ میں حقائق پڑھ رہا ہوں، لیکن سٹیٹس اس دا ہو رہے، اے مزدور ہے،
दस नहीं सक रहा कि साढ़े मुआशरे च ना मुहब्बत की नहीं जाती, बस वो एक नज़र बशरी फरिफ्ता हो गया, वो चली गई है, कोशिश करता है मैं उस हिसार तो बाहर नहीं निकलन हो रहा, घंटे डेढ़ बाद कम छोड़ के इमाम रज़ा बादशाह के सामने हथ बन के नहीं मौला मैं तेरे नाल खयानत नहीं कर सकता, नहीं इस काबल रहा मैं मालिक, मैं बशर हाँ, मैं मजबूर हो चुका हाँ, मैं बशरी ज़हन कोशिश कर रहा, लेकिन मेरे वास्ते च नहीं, बादशाह नहीं, मैं समझना मैं इस काबल नहीं रहा, छुट्टी माजरत, छुट्टी करके घर आ गया। हफ्ता गुजर गया, दूसरा हफ्ता, बिस्तर नाल लग चुके हैं, दिन ब दिन कमज़ोर हो रहे, दूसरे तीसरे हफ्ते फिर पेमेंट करना आई है, जायजा लिया इतने कोई मजदूर काम करता है, उन्होंने 2 हफ्ते ने नहीं आ रहे, क्यों? शायद बीमार हो सके, बीमार है तो मेरे इमाम का नौकर हो, उसका पता करो, उसका एड्रैस कितने, पता करते करते गोहर शाद इमाम रज़ा की खातर उसने पूछण आ गई। यानी मोमन की अगर तीमारदारी करता है तो बहुत बड़ा सवाब, दस्तक देती है, कौन? गोहर शाह दा, कंब गया, यकीन हो गया, इसको पता लग गया, उसनों अपनी जान दे लाले पै गए, और घबरा गया, कोला बैठी है, के बने बीमार आ, इलाज करा, अदा जी ला इलाज मर से, फरमाया मैं पे करनी है, तू मेरे 8वें दा नौकर है, ऐसी कोई बात नहीं, मेरे को माले दुनिया मालिक दा दिता बहुत, ते तू मेरे रज़ा मौला दा नौकर है। उस आखे नहीं जी मेरा इलाज कोई नहीं, इसनों शक पे है, उस आखे तू इमाम रज़ा नूं मनना है? हाँ। उस आखे सैयदा दा बेटा है, ज़हरा दा पुत्र है, दिन रज़ा इमाम दा वास्ते 10 दिन की है, उठ के बैठ गया, रोन लग पिया, आदा फिर वास्ता औखा है, हुण मैनूं जान भी चली जाए तो कोई प्रॉब्लम नहीं, 2 हफ्ते पहले तुसीं आए हो तनख्वाह देण? हाँ। हवा नाल तुहाडे चेहरे तो नकाब हटिया, चेहरा वेख्या, बशरी हवाले नाल मैं मजबूर हो गया, छड़ के काम इस वास्ते आ गया कि शायद मेरा ज़हन साफ नहीं रहा, मैं अपने रज़ा मौला नाल फरार नहीं कर, तेरा स्टेटस हो रहे, मेरा हो रहे, मैं नहीं तेरे तक को खासगारी भी नहीं कर सकता। अल्लाह, वड्डियां दे नौकर भी वड्डे ने भाई। गौर शाद मुस्कुरा के दी, पागल स्टेटस तू दुनिया नूं वेख्या, हो सकता है मेरे 8वें दे नज़दीक तेरा स्टेटस बुलंद होवे। हाय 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 हाय, माले दुनिया वेखे ना, माले दुनिया तो कुछ भी नहीं, हो सकता है तू मेरे इमाम दे नज़दीक तेरा मंजल, तेरा अकीदा, तेरा खलूस, तेरी रूहानियत मेरे तो बुलंद होवे, ते नाले इसी ते शर्म नहीं, पागल तू मैंने खासगारी करदा, मैं शरीयत मुस्तफ़ा दे तहत तेरे नाल निकाह कर सकनी है जी। फरमाया हाँ, ये तो शरी हक है तेरा, इन हो सकता है, फरमाया हो सकता है, लेकिन एक मेरी शर्त है। उठ के बैठ गया, हर शर्त मनने को तैयार हाँ, तो नमाज पढ़ने आधा पाबंदी नाल, तुहाडी पहली शर्त है वाजिबात दा पाबंद हो। उस के फिर मैं एक पाबंदी मेरी आई दे बाद, मेरी शर्त पूरी कर, मैं तेने निकाह कर लांगा। की शर्त है? अज तो लैके गिन के 40 रातां तो नमाज तहज्जुद नहीं कज़ा करेगा। ईरान का एक कल्चर है जिथे दीनी माहौल है ना, उत मैं हैरान होया, मैं पिछे जी एक खबर पढ़ रहा, ईरानी कल्चर फिके जाफर या शिया ने सारे, दोवे बच्चा बच्ची, लड़का लड़की मेडिकल स्टूडेंट ने, उस पूछा तेरा हक मार, साढ़े माशरे 10 किले ज़मीन लिख दो जी, इतना सोना लिख दो, वो की है कल नू छड़े ते मेरे पल्ले कुछ ना कुछ, ते जिस दी बुनियाद ही शक ते उत्थे गुजारा किवें होना है। तू कल्चर वेखना, इस्लामी कल्चर, दोवे लड़का लड़की मेडिकल स्टूडेंट ने, शादी हो सकिया हक मार के लेना ही, हो सकिया जे मेरा हक मार है, तू ही मेडिकल ही, मैं मेडिकल है, मेरे हक मार 10 मोमिनीन दे ऑपरेशन तू फ्री करेगा। हाय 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 जी जी, ऐसे बच्चियां बच्चे ने उसने पूछा हक मार हो सके, मैंने करबला दी ज़वारी करा देंगे, तू 10 सिपारे हिफज करेगा मेरे हक मारे। भाई ऐसा भी कल्चर है। हो सके तू मेरी खातर अज तो लैके 40 रातां
نماز تہجد تیری نہیں ہوئی قضا، 41 دن تیرا میرا رضا زامن ہے، میں خود آواں گی عالم دین نال لے کے 2 عادل مرد گواہ لے کے میں تیرے گھر آ جاؤں گی، شریعت مصطفیٰ فقہ جعفریہ دے تحت اسے نکاح کر لیں گے، واقعاً ہو سکے ہاں رضا زامن ہے۔ تے دوسری گل آج دے بعد تو جاب تے نہیں جائیں گا، تو صرف عبادت کریں گا، تیری تنخواہ تیرے گھر پہنچے گی، دنیا دیاں فکران تو بے فکر ہو گیا، مخصوص حجرہ بنا لیا، اتنا کھاندہ ہے جتنے نال زندہ رہ سکے، کام میں یہ مطمئن ہو کے عبادت کر رہا ہے، جتھے نماز شب گھنٹہ لاندہ ہوں 3 گھنٹے لگ رہے ہیں، تلاوت قرآن کر رہے ہیں، لمبیاں دعاواں پڑھ رہے ہیں، مصلی تو اتر دی نہیں۔ عبادت جبر نال کرو گے تو پھر لطف نہیں آئے گا، عبادت محبت ہے، محبت ہی عبادت کرو گے، جتنا معبود دے قریب ہو گے اتنی عبادت دا لطف ہوئے گا۔ اسی عبادت پھٹی سمجھ کے کرنے یار 4 رکعتاں پڑھو مکے کام، روزے دا بھی ٹائم ہے نہیں، اپنے مالک نال پیار کر کے عبادت کرو۔ شیعہ صرف اس واسطے نماز پڑھے کہ تیرے حسین آکھیا نماز پڑھ، پھر تن پتہ لگے ایک گال سیغہ راز وچے، لطف کتنا نماز وچے، سر جو رکھے ہے ول نہیں چاہیا حسین آج بھی نماز وچے، مطمئنوں کے میں مقامہ 41 دن ہوئے دستک ہوئی ہے، کون گوھر شاد اپنے وعدے دے مطابق پاکاں دے منن علی میں سچی آ گئی ہیں، 2 عادل مرد گواہ نال نے، نکاح خان عالم دین نال ہے، دستک کوئی دروازے دے باہر نکل ہو سکے نہیں، کوئی وعدہ وفائی کیا تو نمازہ میں چو قضا کیتی ہیں؟ نہیں، نمازہ پوری ہیں پڑھی ہیں، نماز شب ہو سکے مسلسل پڑھ رہے ہیں، کتنا لطف لوگ اس جملے دا، تے پھر کیوں نہیں ہو سکے تیری مہربانی تو کہ میں رستہ بکھا دیتا ہے، ہویا کی ہو سکے اگے تیرے نال عشق آئی ہون کسے ہور نال آئے آئے اللہ اکبر، اللہ اکبر بھائی، اللہ اکبر، بولو بھائی سارے اچھا بولو حیدریہ، میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے اگے تیرے نال عشق آئی ہون میں مل گیا ہو جس دی تلاش میں مل گیا، تیرے نال نہیں ہون وہ بہت قریب رہندہ میرے تو دے درمیان ویتھی کوئی نہیں، میرے نال بول رہے ہو بولے گا خدا، تو بلائیں گا تو تیرے قریب ہو، 2 چیزوں ملا کے اللہ نے دین بنایا ہے، شریعت عشق، عشق مجازی نہیں، عشق حقیقی، شریعت سوکھی، عشق شریعت چ منگیا جاندہ ہے، عشق چ دیتا جاندہ ہے، شریعت لین دا نہ ہے، عشق دین دا نہ ہے، شریعت چاکھی دے گھر دے زر دے پتر دے، عشق چاکھی دے گھر لے لے زر لے لے پتر لے لے، شریعت دیاں اپنیاں راواں، عشق دیاں اپنیاں راواں، شریعت دی بھی نماز ہے، عشق دی بھی نماز ہے، شریعت دی سوکھی، عشق دی اوکھی، شریعت دی نماز دا وضو پانی نہ لے، میں صدقے بھائی عشق دی نماز دا وضو پتر دے خون نہ لے، شریعت دی نماز دی قضا ہے، عشق دی نماز دی قضا نہیں، شریعت دی نماز میں پہ پڑھنا، مسجد چ نیتی زلزلہ شروع ہو گیا ہے، در و دیوار ہل رہے نے، مسجد دی چھت نو دراڑ پہ رہی ہے، شریعت دی نماز توڑ دے واجب چھوڑ دے، میں نماز پہ پڑھنا آگ لگ گئی ہے، مسجد دی دریاں نو پھوڑا نو آگ میرے قریب آ رہی ہے، میں پوری پڑھیں گا تو میں جل جاؤں گا، میں نو زیادہ پڑھے لکھے سیانے بندے مجمع بیٹھے ہیں، کہ حکم شریعت دے توڑ دے،
شریعت دی نماز وچ بندے دی جان قیمتی ہے، نماز بعد وچ شریعت دی نماز اس واسطے سوکھی ہے، زلزلہ آوے اگ لگ جائے توڑنا واجب ہے، تے جدن عشق دی نماز نیت لین زلزلے آمدے رہن اگاں لگ دیاں رہن، خیمہ جل جل کے کنڈتے پہ گرد ہے تے مطمئن ہو کے پہ پڑھ ہے سبحان ربی الاعلی و بحمد۔ بہت شکریہ، بہت شکریہ۔ شریعت دی نماز وچ نمازی محتاج کعبے دا، سمت کعبہ اگر محفوظ نہیں تو شریعت دی نماز باطل ہے۔ اس پاسے ہے نا کعبہ، اس پاسے میں منہ کر کے نماز پڑھ رہے ہیں شریعت دی ہو جائے، میں اینج منہ کر لیا باطل۔ شریعت دی نماز وچ نمازی محتاج کعبے دا، عشق دی نماز وچ کعبہ محتاج نماز۔ میں ٹھیک پڑھ رہے ہاں، میرے کول دلائل نے۔ بازار شام وچ دو نمازی نے جنہیں عشق دی نماز نہیں تھی، انہیں نمازیاں دی مجبوری ہے، قیام کر دینے تے کٹھا، رکوع کر دینے تے کٹھا، بھیڑ دا دھکا لگ گیا ہے، پیو پتر اس دیوار نال اس دیوار نال، اتھوں بدماشاں دا دھکا لگ گیا، ٹردیں رکوع ہے ٹردیں سجدہ ہے۔ میرے مولا فرما رہے نے میرا اللہ میں تیری نماز پڑھنا چاہنا، میرے کو اس امت کعبہ نہیں محفوظ رہ رہی، تیرے محبوب دی امت اتنا رش ہے، وہ دھکے مار دینے میں کیا کرا؟ حاطف غیبی دعواز ہے انت زین العابدین، عبادت کرنا لے اندہ تو زیب و زینت ہیں، آج تو کعبے دا محتاج نہیں، سجاج دے دل منہ کر کے پڑھ رہا، کعبہ تیرے سامنے آ جائے گا۔ شریعت دی نماز پردے دارہ واسطے کی حکم ہے، ساڑیاں بیٹیاں بہنہ ماں واسطے، انہاں دی جامعہ مسجد گھر دا پچھلا کمرہ ہے، چھپ کے پڑے، مستور چھپی چیز دا نام، عورت چھپی چیز نوا دیں، جتنا پردے چوئے گی اتنا مستور ہوئے گی۔ فرمانے نے تو بندیاں دے سامنے نہ پڑھ، تو کسے دی عزت ہے، تین کوئی نہ ویکھے، میرے اللہ میں تیری حمد، فرمائے میری حمد دل وچ کرو، میری توحید گوارہ نہیں کر دی، تو الحمدللہ رب اونچا پڑھیں تیرا غیر محرم آواز ہو، نہیں عورت واسطے کتنی گنجائش ہے، صرف اے چہرہ، اے ہتھاں دیاں ہتھیلیاں تے پیر، اے ننگے ہو سکتے ہیں، جسم دا کوئی حصہ بغیر پردے دینا، ایک وال باہر آ گیا باطل ہو گئی تیری نماز۔ غیر محرمہ دے سامنے نہ پڑھیں، تیری آواز کوئی مرد نہ سنے، شریعت دی نماز وچ عورت واجب ہے، چھپ کے پڑھے، شیعہ بندے دی ہائے نکل جائے گی تے جدن عشق والے نیت لین 9 لکھ بدماش پہ وے دے ہوں، چادر لتھیے ہاتھ بدے نے تے رو رو کے پیا دی پئی پڑھ دیاں پاک نماز تیری، پہلی واری باجر دادے، او میرا رب اکبر منظور کریں، زینب دے لفظ دعا دے، اللہ اکبر اللہ اکبر۔ بڑا اوکھا سفر ہے کربلا تو شام تک، بہت اوکھا، مرد بن پلان اٹھتے بوے تو نہیں سفر کر سکتا، شہزادیاں امیر المومنین پیو دیاں دیاں، میرے بادشاہ حسین فرمیندے نے، سید الساجدین فرمیندے نے، میں نے اپنی رت روندی اکھیں دی قسم، ایڈا اوکھا سفر آئی، پھر بھی میری پھپھی کربلا تو شام تک نماز تہجد بھی قضا نہیں کی، صرف یہ ضرور سوچنا اسی شریعت دی سوکھی نہیں پڑھ دے، انہیں عشق دیاں پڑھیاں، عشق اللہ دی کائنات ہی صرف 2 دفعہ ہوئے، میں ایک وین کراں، صرف 2 دفعہ خدا دی صبح ازل تو شام ابد تک 2 دفعہ عشق ہویا،
ایک دفعہ خدا بندے نال کیتا ہے، ایک دفعہ بندے خدا نال کیتا ہے۔ خدا مصطفیٰ نال کیتا ہے، حسین خدا نال کیتا ہے۔ اللہ عشق کیتا ہے، عشق محمد اچ کائنات بنا دیتی ہے، حسین عشق کیتا ہے، عشق خدا اچ کائنات لٹا دیتی ہے۔ بنانی سوکھی بنانی اوکھی ہے۔ ابتدا من آئے انتہا کربلا، آغاز 10 ذی الحج نوئے، اختتام 10 محرم نو۔ جنہوں شروع کیتا ہی منزل عشق دیتا انہوں میں پتر قربانی تھے، جنہوں انتہا کیتا ہے دیتا انہوں میں پتر نے، لیکن فرق منالیاں دیتا ہے اسماعیل بھوکا تے تسا نائی، کربلا لیاں دے 3 دن دے بھوکے تے تسے، منالیاں دیتا ہے اسماعیل دی نال بہن کوئی نائی، دی کوئی نہیں، کربلا لیاں دیاں ماواں دیاں بہناں نال نے، منالیاں دیتا ہے ماں حاجرہ تو چھپا کے کتھے جا رہے ہو؟ فرمایا دوست کول دعوت تے، چھریاں لے کے رسیاں لے کے جائیدہ ہے۔ فرمایا ہاں حاجرہ کو شاید اتھے ذبح نہ کرنی پہ جائے، چھپا کے لے کے، چوری نہیں دسیا مانو۔ روندیاں اسماعیل دا ہاتھ حاجرہ دیتا ہے پیو دے ہاتھ چ، مطمئن ہو کے نہیں آئیے چھپائے ہیں۔ فرمایا لے جو میرے کلیجے نو مٹھی دے، میں لگتا ہے خیر کوئی نہیں تے واپس نہیں جاونا، میں تھے کھلوتی ہیں تے پیو اسماعیل دا میرا ایک کوئی جے، اے نایا تے میری امید نہ رکھو میں مر جاؤں گی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ 7 واری دلاسے دیتے نے تے حاجرہ اسماعیل دی ماں پیو دے ہاتھ دیتی ہے۔ مگوالا لیا حسین ایک واری میں کربلا لیلہ نو نہیں آکھیا میں اکبر تیار کر، اجے پیو نو پتہ ہی نہیں تے ماما پترہ نو مودیاں وردیاں پوا کے، میں صدقے ایک آنسو آوے نیکوین کرام۔ کتنے خوش قسمت ہو، ماہ رمضان بھی ذکر امام بھی، 2 مقدس موقع کٹھے ہو گئے، کبیرے گناہ معاف ہو سکتے ہیں۔ حسین تیرا انتظار کر دے، تھوڑی جی ہمت کر، میرا بادشاہ تیرے نال پیار کر دینے، پانی گندہ بھی ہوئے تے اگ بجھا سکتا ہے۔ کتنے کوئی ایسی گندے ہیں پھر بھی وہ قبول کر لیندے ہیں۔ خواب گھر آئے ہیں، پتر منا کیوں لے گئے؟ ماں تو چوری کر کے منا بھی جا کے لٹائے ہے، کنڈ دے باہر نہیں الٹا، فَتَلَّهُ لِلْجَبِينَ، 12-13 سال دی عمر مبارک ہے، کھڑدا پھلے ابراہیم دا پتر، ہاتھ لایا میلا ہوں دا نبی دا پتر، لٹا دیتا ہے توحیدی خاطر۔ بیٹا تو تیار ہے میں ذبح کر دیں؟ یا وَتِفَعَلْ مَا تُؤْمَرُ، بابا جڑا حکم کرو ہے قربانی دا تصور دین چ، پتر اپنے دی قربانی ہے، کسے دے پتر نو قربان کرنا قربانی نہیں۔ مولوی تے اتنا شوق جنت دا تے اپنے پتر نو جیکٹ بنوانا، کنسپٹ قربانی دا اپنے بیٹے دی، ابراہیم پتر اپنا ذبح کر رہے گوانڈی دا نہیں، اے قربانی۔ اگر تین یقین ہے کہ نمازی مارن نال جنت لب دی، اپنے پتر نو آنا جیکٹ بننے، 2 نمبری کرے گا مولوی۔ ہاں بیٹا تو تیار ہے؟ بابا میں تیار ہوں۔ بیٹا میں چھری چلا دیا؟ بابا بسم اللہ چلا دیو۔ بیٹا تڑپیں گا تو نہیں؟ بابا تڑپن ہو جائے گا۔ اچھا پھر میں تیرے ہاتھ پیر بن لا؟ ہاں بابا بن لو، توڑے امتحانی فرق نہ ہوئے۔ بڑھڑا پیو جوان پتر دے ہاتھ پیر بن رہے، ہاتھ پیر باج گیا۔ اچھا ہوں بیٹا تو تیار ہے؟ ہاں بابا میں تیار ہوں۔ فرمایا میں اکھوں تے پٹی نہ بن لا؟ کیوں بابا؟ فرمایا تیرا خون نکل دا ویکھاں، متے میرا ہاتھ نہ کام جائے، پدری محبت نہ سامنے۔ ٹھیک ہے بابا بن لو، اکھاں تے پٹی بن لئیے۔ الٹا پتر نو لٹا کے کھبا ہاتھ پتر دے سر تے رکھ دیتا ہے، سجا ہاتھ چھری لائے اے پتر دی گردن تے رکھے تے گردن ہے جڑا نشان وے کے حاجرہ ہوئی ہے نا، وہ ایتھے نہیں رکھے تے چھری، آواز قدرت ہے جبرائیل دنبا
3 دفعہ جبریل آدھا میرے تے اوکھی بنی، میں سید الملائکہ میری چ بہت طاقت ہے، 3 دفعہ توحید وارننگ دیتی، آج لیٹ ہوئے ہو نا تے پھر تاج ملکوتی واپس۔ پہلا موقع جدن یوسف نو براما کھوج سٹیا نے تے آواز قدرت یہ نس کے جا 7ویں اٹھ تو تھلے میرا نبی نہ جائے، آدھا میں کائنات دے کھو وکھے نے تو اس کھو بھی جا کے اجے 7ویں اٹھ تو اتے ہی اس میں جناب یوسف ہی تو میں تھلے پڑ رہا۔ دوسری دفعہ چیخا جلائیے من جنی کی چپا کے سٹ رہے نے ابراہیم، او تھے فضا وچ اگ وچ بالکل گرن والا ہے تے آواز قدرت جبریل میرے خلیل دے تھلے پر کر جا کے میں پوری کوشش کر کے پھر اگ تے نہیں جان دیتا۔ تیسری ادا اوکھا اس ویلے جس لے پتر دے گل تے چھری رکھ دیتی نے تے فرمایا دمبا لے جا، میں گل کیتی تے ٹائم لگتا ہے، اے چھری رکھی تے این چلن تو پہلے تھلے دمبا آ گیا۔ چھری چل رہی ہے، خون دی خوشبو آ رہی ہے، گرم خون دے چھٹے ہتھ پیریں تے پہ رہے ہیں، میں پڑھ لانگا تسی سن لوگے، پڑھنا سوکھا ہے، پتر ذبح کرنے اوکھے نے، خون نکلنا بند ہو گیا ہے، اکھا تو پٹی کھول لی ہے، دمبا ذبح ہے، اسماعیل کول کھلو کے مسکرا رہے بارے اے کیوں ہے؟ فرمائے نہیں جائلو کا للناس اماما، امامت بھی لے جا پتر بھی لے جا تے مالک پھر بچایا کیوں جے؟ فرمائے وفدے نہ ہو بذبح عظیم، جا پتر لے کے ابراہیم گھر ٹور جا، میں نے اس تو وڈی قربانی لاگوئی میرا اللہ وڈی کتھوں؟ فرمائے اتھو لانگا جتھے پیو دے اکھاں تے پٹی نہیں ہوئے گی، پتر دے پیران چ رسی نہیں ہوگی، ماں تو چوری نہیں ہوئے گا، اکھ ہوئے گی پیو دی پتر دی اکھے چ تے ماں کول کھلو کے آکھے گی اللہم تقبل منا ھذا القربان، میرا اللہ میری قربانی قبول کر لو۔ ہے میرا اللہ ماں؟ فرمایا ہاں میرا اللہ ماں وچ حوصلہ ہے؟ فرمایا ہے میرے کول نے، میرے قرب وچ نے، وہ میرے کے منتہ کر رہے نے مالک اس نے مؤخر کر اسی منزل ودا دیاں گے۔ ایک ماں پہ دی میرا 18 دنوں دے میں ہتھی دیاں گی، ایک پہ دی میرا 13 سالان دا، ایک پہ دی میرا لکھاں یوسفاں تو سونا ہے۔ میرا اللہ میں نے اپنی سمجھے پتر دی سمجھے ماں دی ممتا دا تقاضا ہی نہیں ہتھی، فرمائے پھر میں اتھو لانگا جتھے ماما ہتھی قربان کرن گیا۔ چھری مٹی تے سڑ کے پتر نو سینے نہ لا کے دن مالکہ بس پھر ایسے ہو کہ میری ماں کھڑی ہے تے ان اتھو تک تے میں اپنے آنا کچھ تے میرا حق ہے۔ فرمائے ہے مالکہ پھر میں ماما بھی کھانیاں نہیں، فرمائے وعدہ ہویا میں تینوں پیو بھی کھاؤں گا، وہ پتر بھی کھاؤں گا، وہ ماں میں بھی کھاؤں گا۔ آ گیا وعدے اللہ دن انشاءاللہ کا دن چڑھ پہ ادا محرم دا دن، آواز قدرت انبیاء علیہ صالحین جی بارے لا چھوڑو میری جنت، آؤ کربلا دی سرحد تے کھڑے ہو جاؤ، 1.25 لاکھ نبیوں دیاں قطاراں لگ گئیاں، تاج شفاعت پا کے آمنہ دلال سنٹر وچ کھلو گئے، حسین ویکھیا نانا پاگ سونی لگی ہے، نانا میں تیری پاگ اچھی رکھن واسطے بہت کچھ قربان کروں گا، اے نانا تاج تیرا ہی ہے۔ نبی پہ وے دے نواز قدرت ابراہیم اسماعیل جی مالک حاجرہ نال لے اگلی صفحے چو، اے نی وفدے نہ ہو بذبح عظیم آلے، اے نی جڑی اکھاں تے پٹی نہیں بندے، اے نی جڑی ماما تو چوری نہیں لیا شیعہ سنیاں نبی انج ویکھیا مینا لیا متھے تے ہتھ رکھ کے ویکھے کربلا دا میدانے 57 سال دا بڑھڑا پیوے 18 سوال دا جوان پترے پھل برچی دا سینے چو بہر ہویا اکبر دیاں ونگریاں والا نو سر تو پکڑ کے جھولی سر رکھ کے پیادن اکبر میرا لال کیویں نبی آئی؟ فرمایا بابا سونی نب گئی ہے، بابا میری تھوڑی رہ گئی انشاءاللہ تیری پوری نب جائے، میرا پتر منا نہیں ہے کربلا ہے، تو اسماعیل نہیں میں ابراہیم نہیں، نہ میں رسی لے آیا نہ میں پٹی لے آیا، اکبر میرا پتر نت نت کربلا نہیں بن دی، ہاتھ جتھے رکھنے نہیں رکھ لے، پیر جتھے رکھنے نہیں رکھ لے، میں برچھی چکنی ہے تیرا ہاتھ پیر نہ ہلے،
شیعہ بندے دی آئے نہ نکلی مگوالا لیا من تکلیف ہوئی گی اکبر دی آواز آئیے بابا آج اللہ گوائے میں نہیں ہلنا خدا عرش ہلنا بابا بسم اللہ پڑھ کے تو برچھی چھک میری دعائے انشاءاللہ تیری پوری اتر جائے اکبر میں تاں پیانا 1.25 لاکھ نبی آئے نہیں تاج شفاعت پا کے نانا کھلوتے او تیرا دادا ابراہیم تیرا دادا اسماعیل تیری دادی حاجرہ بھی آئیے حاجرہ دا نام ہے جوان حسین دا پتر تڑپے ہیں بابا دادی حاجرہ کیوں آئیے فرمایا دیئے میں ماں ویکھنیے جڑی اکھی میں دے جوان پتر مراوے سجا ہاتھ چاہ کیا دا بابا پھر اممہ زہرہ دا واسطے میری برچی تھے نہ چھکی کیوں اکبر فرمایا جے دادی ویکھن آئیے نیویں جگہ جتے میں جنیا ان شیبے اگے رے دا ٹبے تے اگے خیمے نے اتھو ماں نظر نہیں آ رہی ہے اتھے برچی چکی دادی انجنا کے ماں تو چوری پیا کر دا ہے اکبر کے کرام فرمائیں بابا او کھسو کھاؤ ایک باری میں چاہ اتھے رکھ جتھو میری ماں ویکھے او کوٹ پیر شاہ لیا شبیر جوان پتر نو چاہ کے ٹبے تے رکھے سجی اتنال اشارہ کر کے آدھنے لیلا ذرا سامنے ہو پہلا وین علی دی وڈی دھی دایا دیئے آنکھیں زینب برکا پا آفرین ہے بھائی آفرین ہے بھائی اللہ توڑے پتروں دی زندگی ہوئے اللہ توڑے جوانیاں دی زندگی ہوئے اے کوئی میری ذاکری تے نہیں روزے نالے ڈبے بس پیرونے تے حسین دے پتر نال تیرا توسل ہے فرمایا لیلا سامنیوں آواز حکمانوں دیتے کوٹ پیر شالیا تڑپیاں دووے نے آلیا دی آواز آئیے کلی نہیں میں بھی نالا میں تے قدر دا برکا پا کے کھلوتیاں آنکھیں تے دووے ماما باہر آوان آج اسی دنیا نو دسیے حاجرہ کونے اسی کونا فرمایا باہر نہیں آونا 36 ملکان دے بدماش کھلوتے نہیں اس پتر نالوں تیرا پردہ زیادہ قیمتی ہے میرا ہک نہ بچے میری زندگی چھ باہر نہ آئی ماں زہرہ دواز دی میں مر ویسا تم باہر نہیں آونا او کھویا میں سو کھویا میں جیو جایا پتر تن چاہ کے خیمے ملا لیسا فرمائے ٹھیک ہے میں باہر نہیں آن دی آواز قدرت حاجرہ اگے ہو تم ہی ماں ہے وے کے اندازہ لا ہر مانو اپنا پیارا لگ دے انصاف کر کے دسی پیارا تیرا زیادہ ہے یا آلیہ دا زیادہ ہے ہاتھ متھے تیرا کیا دیئے میں قسم چینیاں میرا گھاٹ سونا ہے او دا ڈھیر سونا ہے میرا اللہ من گئیاں اے ہور نے اسی ہورا سید جوان پتر دے سینے تے ہاتھ رکھیا اکبر تیار ہیں بابا میں تیار ہیں شیعوں سنیاں شبیر برچی نو پہلا حلاوہ دیتے زمین کربلا دی حلی ہے دوجا حلاوہ دیتے عرش خدا دا حلے تیسرا حلاوہ پہ دین دیان دو ہاتھ آئینے جڑے اکبر دے سینے تے آگئن امام دن کونے فرمایا آرام نال چھکین دادیاں نو پوترے بڑے پیارے ہو حسین میں تیری اممہ زہرہ میں بقیے چوا گئیاں میں پاسے دے درد بھول گئے نہیں چوتھا حلاوہ دے ون لگے تیلی اکبر دی آواز ہے یہ بابا برچی انج نہیں نکلنی کی میں نکل سی تقریباً 5-6 سال پہلے ایسا ڈے بنی باشنا اتھوں دیکھ فیملی امریکہ میری لینڈ ریاست اتھے عباد نے وہ نوجوان لڑکا میں نے ملے اسے کہ باو جی میں کوئی گل کرنی ہے رو رہی ہے جے مجلس نہیں ہو میں کہ بیٹا گل کر میں سمجھے کوئی دعا دے باو جی پچھلے دن اچھ میں مریض ہویا میرا یہودی ڈاکٹر اس میرا چیک اپ کی تو اسے کہتے ہیں دماغ دا کینسر ہے رسکی اپریشن ہے 2 صورتاں نے اپریشن میں کر دا میں دستخط کر دے یا تیری اپریشن دے دوران موت ہے یا اگر اپریشن کامیاب ہو گیا تو بچ گیا تے پھر تو پاگل ہے تیری میمری واش ہے تیری یاداشت ختم ہو جائے گی 2 صورتاں جو دس اپریشن میں کر دیا دے باجی میں نے اتنا یقین نہیں آلے محمد ہے میں ڈاکٹر نو آکھے نہ میں کینسر نہ آل مر نہیں نہ میں پاگل ہو نہیں ہاس کے میرے الوے کیا دے کیڑی شہت ماں نہیں میں کہ اپریشن کر اگر میں پاگل ہاں تے میں علی دیاں دھیاں نو کیوں رونا پاگل بی بی دے برکے نو نہیں رون دے میں رونا آفرین ہے بھائی آفرین ہے بھائی آفرین ہے بھائی پاگل تے علی دیاں نو نہیں رون دے میں پاگل نہیں ہونا تو میرا کر اپریشن
میرا کنفیڈنس اعتماد ہوئے کہ ڈاکٹر آدھا ٹھیک ہے، آدھا بابا جی قسم چوالو میں مانو نہیں دسیا، آپریشن تھیٹر ہی لے جا رہے ہیں، میں نیم بے ہوش ہاں تے میرے ضمیر میں نہ کہ کسے نو تے بلا لے، آدھا میرا اور کوئی آیا گیا نہیں۔ میں اس بی بی نو یاد کیتا ہے جیڑی شام دیاں جنگلاں کلی ستی پئی، میں کیا 18 بھراواں دی بہنے قاتلاں دے شہر وچ گلی ہیں، سونے پتر دا واسطے ہی میری مدد کر، اس پتر دا صدقہ جدے لتھے کپڑے پتراں نو پویندی رہی ہیں، اکبر دا واسطے ہی میری مدد کر۔ باجو دے بعد میں بے ہوش ہو گیا، ہوش آیا تے میں ٹھیک آئی، اپریشن ہو چکا، میرا ڈاکٹر پریشان، میں ٹھیک ہاں۔ میں کہتے روندہ کیوں ہے؟ ادھا تو سید ہے، میں تیری منت کرنا، کوشش کر کے اکبر زیادہ پڑھیا کر۔ میں کیا کیوں آدھا میں نہیں جاندہ کتھے راندی ہے، جتھے بھی راندی ہے علی دی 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 وڈی حسرت ہے، کوئی اکبر پڑھے تے بندے بین اچھے کرنا، کھلیاں باواں کر کے روان تے جدن بین اکبر دوے گریا تھوڑا وے پردے چوالیا لیلہ نہ دیے ویکھیا جو ناس میرا سونا۔ آفرین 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 بھائی آفرین بھائی۔ میرا دل ہے 2 یا 3 منٹ اور میں پڑھنا ہے، مقدی ہے میری مجلس، تو سی بھی روزے نالو میں بھی روزے نالا۔ میں ہمت کر کے علی اکبر دا ایک بہن کرنا، انج رونا جے جی میں اپنے انو روئی دے، تھکے تو سی ہو گئے، بشرے تھک جائی دے، لیکن ایڈے سونے بہن قریب پردے چوائی شام تائیں دعاواں دے کے جائے۔ بابا تو سی جی میں برچی چھک دیو، انج نہیں نکل تو سی دیہاتی لوگو برچی ویکھیو سی، لکڑی دا لمبا دستہ ہوندہ ہے، اگے لوہے دا پھل ہوندہ ہے، اے خون خار جانورانو مارن واسطے تاکہ بندہ محفوظ رہے، دورو مار دے ہو نیڑے نہ جاؤ۔ واہ میرا بادشاہ حسین تیرے پتران دی اپنی قسمت، انہا مسلمانہ بدبختاں تیرے دعا پترانو انہا ہتھیارہ نال مارے ہے جنہاں جانور مارے ویندے لا، اصغر نو او تیر ماریا نے جیڑا گھوڑیا نو ماریا جاندہ ہے، اکبر نو او پرچی مرحبا مرحبا بھائی۔ بابا کانڈالے پاسوں برچی سیدزادہ لے زندگی ہوئی، کانڈالے پاسوں بابا برچی ماری نے 3 کمینی ارال کے ماری ہے، منقذ بن مرہ، مرہ حسین بن نمیر۔ بابا کانڈالے پاسوں برچی ماری نے لوہے دا پھل سینے چپار نکلے، پچھلا حصہ تروڑ کے انہوں نے نہ لکھتا نہ مار کے گل کی تھی۔ اکبر کے آکھیا نے عرب دے لوگ تانے مار دیاں کہ آکھیا نے فرمائیں بابا ہس کیا دیاں سنے ہیں تیرا پیو حسین وڈا صابر ایتھے پتہ لگ دے تیرے جے جوان پتر دے سینے چو پھل کی میں چھک دے، شبیر آستی نہ ایتھے الٹیاں نہیں، سلفکار مٹی تے سٹ کیا دیں دسا میں کیڈا صابرہ بابا بسم اللہ۔ لیکن بابا میں منتے پہ کرنی، ایک پاسے 9 لاکھ پہ وے دینے، ایک پاسے 1.25 لاکھ نبی پہ وے دینی، بابا نت نت کربلا نہیں بڑھنی، بابا تسی 4 واری برچی چھکیے برچی نہیں نکلنی۔ اکبر تو دس شیعہ سنیاں اکبر دی آواز آئیے، بابا جے برچی چھکنی اللہ دا نائی ہاتھ میرے سینے تو چال ہے، حوصلے آلہ بندہ ہوئی گا جدی ہون ہائے نہ نکلے حسین آدن ہون کے کرام بابا دو میں زانو میرے سینے تے رکھ لے، او کوٹ پیر شالیا شبیر زانو رکھے نہ دے بابا دعا ہتھا نال برچی نو زور لا، جوانا من ممبر دی قسم شبیر زور لایا ہے، برچی کلی نہیں آئی کلے جا اکبر دا نال آئے، خون فوارہ بن کے نکلے آسمان علموں کر کیا دینے ہون دا صدین بچی آئی۔ آفرین آفرین بھائی آفرین، مک گئی میری مجلس، نکل گئی برچی۔ حسین آدن میں بیکھے پترال تے اکبر دیاں اکھاں پہیاں بندوں دیاں، پتر دی داڑی تلے ہاتھ رکھ کے دن اکبر انج نہ کریں، بابا کیویں نہ کراں، فرمایا تو اتھے اکھاں بند کیتیاں نے، تیرے سامنے میں بہنا نو آکھے تو باہر نہیں آونا میں تین زندہ ملے سا، تڑپے حسین دا باسلان دا رو کیا دے بابا کہنا کیا نے سیدہ دے بہنا نو جگر تو ہچا کیا دے بابا ایک باری بات دس کہنا کھیائی سیدہ دے بہنا نو اس لے مدینی علموں کر کیا دے ہائے سغرا او میریاں تانگا لہا میں نو برچی۔ آفرین آفرین آفرین، کربلا بن گئی بھی، کربلا بن گئی بھائی۔
اچھا بابا تو عدل کر تیریاں ویکھن میری نہ ویکھے فرمایا پہلا تیری ویکھ سی بابا ملا شبیر انگلیاں بلند کیتیاں مدینہ سامنے آیا 40 گھر جندرے لگے سنسان حویلی اکبر آدھے بابا کوئی نہیں فرمایا ہون ویک کتھے روزے رسول بابا حلدہ پہ کوئی نہیں ہون ویک اکبر آدھے بابا ملا میں نے انج لگ دے مار گئی ہے سید آدھے وعدہ کیتا ہے تو ہون ویک سے اکبر ڈٹھے تے تڑپ گیا ہے رو رو کے پیادہ ہے ہاتھ رو کے اتھائی او لب پئیے میں مشکل نہ لسنجاتے لگنا لدیوا الحمدللہ ایک آخری وین اور کرام بھائی پھر ماتم ہوئے میں صدقے ہوا فرمائنے بابا چالو میں اپنی مل لئیے ہون اپنیاں ملا لو شبیر مٹیاں تے بے کے پتر نو کنڈا لے پاسو ہاتھ پایا ہے اوکھیاں دیاں نہیں جوان پتران دیاں لاشا چانیاں 2 قدم تے گئے اکبر کے آلے بابا میں ٹھیک ہاں 4تھے قدم تے اکبر آدھے بابا میں ٹھیک ہاں 6واں قدم آئے رو کے آدھے بابا تھوڑا جا جلدی کرو اکبر کیوں فرمایا لگ دے میرے دم پہ ابالے بابا میریاں مٹھیاں پہیاں باندھوں دیاں نے 9واں قدم آئی کوٹ پیر شاہ لیا شبیر پچھدہ رہے ہے اکبر نہیں بولیا شبیر سر ہلایا ہے اکبر دا بازو پیو دے ہتھا تھی آیا ہے پتر چاہ کے بھج پہ ہے کالی کنار دی اندر اکبر سمایا ہے زانو مٹی تے ٹیک کے رو رو کے پیادہ ہے او جنہ ملنا ہے جیندے ہائیو اکبر کو آؤ جلدی آؤ ہون نہیں بچدا ماتم حسین